ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله ونشهد أن محمدًا عبده ورسوله. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. قالوا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. قال الله تبارك وتعالى وَإِنَّكَ لَعَلَى خُلُقٍ عَظِيمٍ. قال النبي صلى الله عليه وسلم إنما بعثت لأتمم مكارم الأخلاق. صدق اللہ العظیم. اپنا اخلاق رکھ مثل شجر بنا کر، اپنا اخلاق رکھ مثل شجر بنا کر، کوئی پتھر بھی مارے تو اسے بھی ثمر عطا کر. حسن کردار سے نور مجسم ہو جا، حسن کردار سے نور مجسم ہو جا کہ ابلیس بھی تجھے دیکھے تو مسلمان ہو جائے. مختصر حمد و ثنا تو بعد درود و سلام آقا کائنات امام الانبیاء امام الاولین والآخرین امام القبلتین امام الثقلین امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات پاک دے لکھاں کروڑاں انگنت لا تعداد بے غد و بے شمار درود و سلام دیئے بارشہ ہون. آج دے اس عظیم الشان خطبہ جمعۃ المبارک کے اندر
ایک انتہائی اہم عنوان نو تساں احباب دے گوش گزار کرنا چاہنا، جو عنوان مسلمان دی آن شان پہچان بھی ہے اور معاشرے دی اشد ضرورت بھی ہے۔ جس چیز توجہ میری طرف، مکمل توجہ میری طرف بھائی، جس تو بغیر معاشرے دے اندر نہ ایک گھر دا نظام چل سکتا ہے، نہ کاروبار دا نظام چل سکتا ہے، نہ مساجد و مدارس دا نظام چل سکتا ہے۔ اچھا اخلاق، اچھا کردار ایک مسلمان دی پہچان ہے۔ اخلاق کردار دو اہم معنی لفظ نے۔ خلق تو اخلاق دا لفظ بنے ہیں۔ ایک ہندہ خلق، پیدائش انسان دے جسم نو کہہ لو کہ کیا جاندہ ہے۔ ایک ہندہ خلق یعنی کہ اخلاق۔ اخلاق تو بغیر انسان دا نام انسان نہیں رہندا۔ جے انسان دے اندر اخلاق تے کردار موجود ہے تو وہ انسان ہے، اگر اخلاق موجود نہیں پھر وہ انسان نہیں، وہ حیوان بن جاندہ ہے۔ مصطفیٰ علیہ السلام دے کردار دی بات کریں گے۔ آقا پاک دے کردار دی بات کرن تو بعد میں چند باتاں اخلاق حسنہ دے حوالے نال کراں گا کہ اخلاق تے کردار ساڈے معاشرے کڈا اہم کردار ادا کردا ہے۔ اگر پوچھا جائے نا کہ مصطفیٰ علیہ السلام دی پہلی دعوت کی ہے، ہر بندہ جواب دے گا کہ آقا دی پہلی دعوت دعوت توحید ہے۔ حالانکہ ایسی بات نہیں۔ آقا پاک دی پہلی دعوت نبی پاک نے اخلاق دسے آئے، کردار دسے آئے۔ آقا پاک نے پوچھیا مکے والے ہو تو اڈے اندر 40 سال دا عرصہ گزارے ہے، منو دسو منو کدی جھوٹ تے مار دے نہیں جے ویکھیا، کدی زانی تے نہیں جے پایا، شرابی تے نعوذ باللہ نہیں جے پایا، کدی کسے نال ظلم کیتا ہوئے؟ تے ساری بول کے کہندے نے آقا جی صداقت تے امانت تے شرافت شروع بھی تواڈے تے ہوندی ہے تے ختم بھی تواڈے تے ہوندی ہے۔ پھر میرے آقا نے دعوت دا آغاز کیتا۔ تو جو میری طرف رہے ذرا، میرے آقا پاک نے صفا مروہ پہاڑی تے دعوت دا اعلان کیتا۔ آقا پاک نے فرمایا لا الہ الا اللہ تملک العرب والعجم۔ او مکے والے ہو، بات منو تسی سچا بھی کہندے ہو، امین بھی کہندے ہو، صداقت والا بھی کہندے ہو، شرافت والا بھی کہندے ہو، پھر میری ایک گل غور بھی منو، لا الہ الا اللہ کلمہ پڑھ لو، توحید اپنا لو، اللہ ایک ہی ہے، داتا ایک ہی ہے، مشکل کشا ایک ہی ہے، حاجت روائی کوئی ہے۔ میرے آقا پاک نے دعوت آغاز کیتا۔ سکا چچا بولے آئے کہن لگائے تبلک یا محمد، سونے تیرے ہاتھ ٹوٹ جان، ایک کٹیاں دعوت واسطے بلایا ہے۔ آواز نہیں سیٹ، آواز ٹھیک کرو یار، آواز بالکل
تانوں اشارہ کیتا ہے آواز ٹھیک کروا تو جو میری طرف کرے آجے ذرا تبلک یا محمد نعوذ باللہ استغفر اللہ سونیا تیرے غت ٹوٹ جان میرے آقا نے اخلاق دکھایا کردار دکھایا ہے میرے آقا خاموش نے کسے گل دا جواب نہیں دیتا میرے آقا نے میرے آقا خاموش نے جواب عرشاں تو رب العالمین نے دیتا ہے فرمایا تبت یدا ابی لہب وتب ما اغنی عنہ مالہ وما کسب سیصلی نارا ذات لہب وامرأتہ حمالۃ الحطب فی جیدہا حبل من مسد میرے آقا نے اخلاق دکھایا کردار دکھایا میرے آقا نے جواب نہیں دیتا میرے آقا خاموش نے پتہ چلیا بندہ خاموش ہو جائے بندہ صبر کر جائے جواب عرشاں تو رب دیندا ہے جواب رب العالمین دیندا جے نہیں نہ سمجھ آئی آؤ میں ایک گل سنا مندرا مدینے دا بازار تے میرے آقا دا یار حضرت صدیق رضی اللہ تعالی عنہ ایک یہودی نبی پاک دے یار نو گالاں گڈی جا رہا ہے مندہ بولی جا رہا ہے میرے آقا دا یار مسکرائی جا رہا خاموش کھڑا ہے کوئی گل ایسی کیتی ہے یہودی نے تے نبی دے یار صدیق نے جواب دے دیتا ایک گل دا جواب دیتا ہے پہلے میرے آقا بھی موجود نے تے سنی جا رہے نے جدوں ایک گل دا جواب دیتا میرے آقا غصے دے نال چل پے نے حضرت صدیق بھی پیچھے پیچھے آقا جی کی گل میں تے ایک گل دا جواب دیتا تے تسی چل پے ہو فرمایا صدیق پیارے ہو جدوں تو خاموش سے تیری طرفوں اللہ پاک دا ایک فرشتہ جواب دے رہا سی جدو تو خاموش ہے تیری طرفوں اللہ پاک نے جواب واسطے بندہ مقرر کر دیتا سی یار صبر کریا کر اخلاق دکھایا کر کردار دکھایا کر میرے آقا دا کردار پتہ کیویں دا ہے لوکاں پتھر بھی مارے نے تے میرے آقا نے صبر کر کے دکھایا ہے لوکاں پتھر بھی مارے نے میرے آقا پاک نے برداشت کر کے وکھایا بیت اللہ دا سین ہے تے میرے آقا نہ نماز میرے آقا نماز ادا پہ کر دینے انج کر کے یہ کافر مشرکاں نے میرے آقا دے اوپر اوجر پھینک دیتا ہے اوجر رکھ دیتا تے میرے آقا سجدے دے اندر اٹھنا مشکل ہو گیا اونٹ دا اوجر ہے میرے آقا سجدے چ اٹھے نے فاطمہ پیاری رضی اللہ تعالی عنہا انج کر کے بددعا پہ کر دیا نے حضرت نبی پاک صلی اللہ علیہ وسلم نے حضرت فاطمہ دے ہاتھ پکڑ لے فرمایا فاطمہ پیاریے انہاں واسطے بددعا نہ کر انہاں وچوں ہی رب جڑا ہے میرے تابعدار پیدا کرے گا میرے خوبدار پیدا کرے گا اخلاق دکھایا میرے آقا نے اے میرے آقا دے کردار دی گل لوگو میرے آقا جڑا ہے پیغام توحید لے کے طائف دی وادی وچ گئے نے تے طائف والے نے میرے آقا تے ظلم کیتا میرے آقا نو پتھر مارے کوئی گل سنن واسطے تیار نہیں کوئی میرے آقا دی بات سنن واسطے تیار نہیں ہو لوگو میرے آقا اپنی توحید دا اعلان کرتے نے ان طائف والے نے مشرکاں یہودیاں نبی پاک صلی اللہ علیہ وسلم دے پیچھے جڑا عیاش لڑکے لگا دیتے پتھر میرے آقا نو پہ لگ دینے میرے آقا نو پتھر ماری جانے نے لوگ میرے آقا دا جسم زخمی ہے تے میرے آقا پتا کی کہندے گھون گے او پتھر مارن والے یاراں جے تو میرے والے آوے ایسا تینوں سینے لاواں تو سدھائی جنت جاوے او پتھر
پتھر مارن والے کتے میرے والا آ جائے تے میں جنت تیرے نام کر دیاں کتے میرے والا آ جائے میں تینوں ایسا تابعدار بناواں کہ جنت ہی تیرے نام کر کے رکھ دیا او کائنات دے لوگوں جڑی میں گل کر رہی ہاں اے اخلاق میرے آقا دا اے کردار میرے آقا دا میرے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم تے میرے آقا نا انج کر کے انہاں کافراں نے ظالماں نے مشرکاں نے افواہ اڑا دیتی ہے کہ محمد صلی اللہ علیہ وسلم نعوذ باللہ پاگل ہو گئے نے مینٹل ہو گئے نے تے میرے آقا دے کول نا انہاں نے ایک طبیب بھیجیا ایک حکیم بھیجیا تے انہاں نے علاج واسطے بھیجیا زماد ازدی دا نام مصطفیٰ دے کول آیا آقا جی میں تہاڈا علاج کرنا چاہنا میں تہاڈا علاج کرن واسطے آیا ہاں میرے آقا فرمان لگے او زماد علاج کرنا پہلے میری مرض بھی سن لے پہلے میرا مرض تے سننا پھر علاج کری حالا زماد آیا ہے نا جیرے تے میرے ورگا گمدہ جی آکے کوئی کہہ دیندہ لگدہ غزر جی پاگل ہو گئے ہو تے میں تے تو ایسی آنو چار پائیں سنام دے ایسا بد کرداری دکھام دے کہ وہ بندہ دوبارہ تیرے نال سلام دینوں میں برداشت نہ کردہ میرے آقا خاموش ہو گئے فرمایا زماد میرا مرض تے سننا آقا پاک نے اپنا مرض سنایا ہے مرض سنایا میرے آقا نے میرے آقا پڑھ دینے ان الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد ان لا اله الا الله ونشهد ان محمدا عبده ورسوله میرے آقا نے اپنا مرض سنایا تے زماد دیاں اکھاں چوں آنسو آ رہے نے زماد کہنے لگا آقا جی یہ مرض پھر سناؤ نا میرے آقا نے پھر پڑھ کے سنایا زماد کہنے لگا آقا جی یہ مرض ایک بار اور پڑھ کے سناؤ میرے آقا نے مرض پھر پڑھ کے سنایا ہے میرے آقا نو کہنے لگا زماد آقا جی غلط فہمیاں مک گئیاں بیمار تسی نہیں بیمار تے میں طبیب میں نہیں طبیب تے تسی ہو کلمہ پڑھاؤ مسلمان کر کے تے میرا علاج کر دیو کہہ دیو ڈاکٹر صاحب سپیکر دا کوئی کھاتا نہیں اللہ جاندا کہ سون یار اگلی باری تو لگواؤ پچھلی میں جمعہ بڑی مشکل پڑھایا تو جو میری طرف کرے آج ذرا جڑی بات میں سمجھانا چاہ رہے ہیں سپیکر خراب ہوئے نا جمعہ ہی بھول جاندا ہے اللہ جاندا اسی تے لگے ہی ساؤنڈاں تے سپیکراں تے ہوئے ہیں ساڈے تو بولیا نہیں جاندا ادھا جمعہ مینوں بھول گیا جے اگلا توجہ ہے ماشاءاللہ او توجہ کو ذرا مل کے سبحان اللہ میں جڑی گل کر رہا میرے آقا دا اخلاق میرے آقا دا کردار ایسا تم ہی اخلاق بنا ایسا تم ہی کردار بنا ایسا جی میں میرے آقا پاک دا کردار کلمہ مصطفیٰ دا پڑھے آئے کلمہ نبی پاک دا پڑھے آئے کلمہ مصطفیٰ دا پڑھے آئے تے اخلاق بھی نبی جیسا بنا میرے آقا میرے والوے کیا جے ذرا آقا پاک دی حدیث پڑھیے ذرا انما بوئستو لیو تمیم مکارم الاخلاق میرے آقا فرماندے نے لوگو میں تے آیا ہی اخلاق سکھان واسطے ہاں میں تے آیا ہی لوگانو کردار سکھان واسطے ہاں میں تے لوگانو تمیز سکھان واسطے آیا میں لوگانو ادب سکھان واسطے آیا میں لوگانو مؤدب بنان واسطے آیا وہاں او کمالیہ والے ہو جیڑا باغ
اخلاق نہیں بن سکیا، گویا کہ انہیں مصطفیٰ دھیان دے مقصد نو نہیں پہچانیا، جیڑا با کردار نہیں بن سکیا، گویا کہ انہوں اسلام نے فائدہ ہی نہیں دیتا، انہوں قرآن نے فائدہ ہی نہیں دیتا۔ میرے آقا دا اخلاق ویکھنا ہے نا، جڑی گل میں سمجھانا چاہ رہا ہوں، اخلاق دا پوچھنا ہوئے، کردار دا پوچھنا ہوئے، یا ملازم کولو پوچھ لو یا او دے گھر والیاں کولو پوچھ لو۔ آؤ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے یار انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ، حضرت انس چھوٹے جے نے تے حضرت انس دی ماں نے نبی پاک نو لیا کے دے دیتا، آقا جی میرے کولو غور تے کچھ نہیں جڑا میں تانوں تحفہ تن دواں، ہدیہ تن دواں، آقا جی میرا بیٹا ہی قبول فرما لو، آقا جی تہاڈی خدمت کریا کرے گا۔ 10 سال حضرت انس نے نبی پاک دی خدمت کیتی ہے۔ حضرت انس فرماندے نے میں چھوٹا جہا بچہ سا، کئی بار میرے کو شرارتاں بھی ہو جاندیاں، کئی بار میرے کو غلطیاں بھی ہو جاندیاں، کئی بار ایک دن میرے آقا نے مینوں بازار تو کوئی چیز لین واسطے بھیجی آئے، میں رستے چ کھیلن لگ پیا، میرے آقا آئے نے تے میرے آقا پاک نے آگے نا مینوں سینے نا مینوں کیا ہوئے انس تینوں تے میں کوئی کام بھیجیا سی۔ حضرت انس کہندے نے میں نیویں پا کے کھڑا ہو گیا، میرے آقا نے پکڑیا تے مینوں سینے لگا لیا، آکے انس کوئی گل نہیں، اینا پیار کیتا ہے نبی پاک نے اپنے نوکر تے ملازم نال، آیا نہ پوچھن والا، آقا جی اسی اپنے ملازم نو اپنے نوکر نو ایک دن وچ کنی وار معاف کریا کریے، او کنیاں غلطیاں کریے تے معاف کر دیاں کریے۔ فرمایا صحابی تیرا ملازم ایک دن وچ 70 وار بھی غلطی کرے تے انہوں معاف کر دیا کر۔ اے اخلاق مصطفیٰ نے دسیا ہے، اے کردار میرے آقا پاک نے دسیا ہے۔ لوگوں حضرت انس کو لو پوچھیا نا کردار، حضرت انس فرماندے نے ایک دن میرے کو پیالہ ٹوٹ گیا ہے، کہندے نے مینوں پیالے تے ٹوٹن دا احساس نبی پاک دی مسکراہٹ تو ہویا ہے۔ کادے تو ہویا ہے؟ میرے آقا مسکرا رہے نے۔ ایسا پیار، ایسا اخلاق، ایسا کردار میرے آقا پاک نے بخایا، اے اخلاق میرے آقا دا، اے جے کہیے نا پیار دنال کہ انس نے خدمت 10 سال کیتی ہے، انس نے خدمت 10 سال کیتی ہے، آقا بھی اخلاق دی کمال کیتی ہے، آقا کدی چڑ گیا دبایا ہی نہیں، آپ جیسا رب نے بنایا ہی نہیں، سونے جیا آقا جیا مدنی جیا جگ وچ آیا ہی نہیں، آپ جیسا رب نے بنایا ہی نہیں۔ اور بڑا پیارا جملہ، اللہ والوں ایسا اخلاق پایا ہے، صادق امین سونے لقب پایا ہے، انہاں نو بھی آقا، انہاں نو بھی آقا سینے نال لایا ہے، تے انہاں نو بھی آقا سینے نال لایا ہے، جنہ کدی خاص کے بلایا ہی نہیں، آپ جیسا رب نے بنایا ہی نہیں، آپ جیسا رب نے بنایا ہی نہیں، سونے جیا جگ وچ آیا ہی نہیں۔ ایسا اخلاق میرے آقا دا، ایسا کردار میرے آقا پاک دا، ایسا اخلاق او لوگوں نبی پاک تے پوچھے آئے نا، نبی پاک دے ملازم نے گواہیاں دے دیتیاں، آؤ پوچھئے ذرا نبی پاک دے گھر بھی پوچھ لئیے، حضرت عائشہ صدیقہ طیبہ طاہرہ عالمہ
فاضلہ زاکیہ مزکیات حافظات قاریہ عالمہ تیری تے میری ماں عائشہ رضی اللہ تعالیٰ عنہا اج کئی نظر ماں جی دی گل آئیے او کی شان دسامی ہے شادی جدی شان دے وچ قرآن آیا او جیتے ترے اقدس دے چل چل کے جبریل بھی کرن سلام آیا میرے آقا فرماندے نے میں باقیاں بیویاں دے گھر ہوندا تے قرآن نہ ہوندا میں بیویاں دے دوسری بیویاں دے بستر تے ہوندا تے قرآن نہ ہوندا میں عائشہ دے بستر تے ہوندا عرشاں تو قرآن بھی ہوندا تے عائشہ نو رب دا سلام بھی ہوندا اے شان تیری تے میری ماں عائشہ رضی اللہ تعالی پوچھیا نا آن والے نے پوچھیا دسو میرے آقا دا اخلاق کیویں دا ہے میرے آقا دا کردار کیویں دا ہے حضرت عائشہ فرمان لگیاں آن والیا کان خلقہ القرآن تو قرآن نہیں پڑھیا سارے دا سارا قرآن میرے آقا دا اخلاق کیے سارے دا سارا آکھو گے آفا جی قرآن اخلاق ہے او کدی قرآن چ غزوہ احد دا ذکر کدی غزوہ بدر دا ذکر کدی فتح مکہ دا ذکر میرے آقا دا کردار نال ہی چل رہا ہے میرے آقا نے دعا کریا کر دے سن تو ہی دعا کریا کر میرے آقا دعا کریا کر دے آقا فرماندے مالکا حضرت معاذ بن جبل رحم رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے ایک دن میرے آقا نے منو الوداع کی تے میرے آقا پاک نے منو گورنر بنا کے بھیجیا تے میرے آقا کہن لگے او معاذ اخلاق قائم رکھی چنگا کردار والا بن کے بخاوی تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دعا کریا کر دے اللہ جویں تو منو سونا بنایا ہے اللہ میرا اخلاق بھی سونا بنا دے اللہ میرا کردار بھی اعلیٰ بنا دے اللہ میرا کردار بھی اونچا بنا دے اللہ میرا اخلاق بھی اونچا بنا دے اوے اخلاق پہچان جے مسلمان دی او کردار پہچان جے مسلمان دی میرے آقا پاک دے کول نہ میرے وال ویکھیا جے ذرا چند باتاں میں اخلاق حسنہ دے حوالے نال بھی ذکر کراں گا میرے آقا پاک نے فرمایا ایک حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ روایت راوی نے مسند احمد دے اندر سلسلہ حدیث صحیحہ دے اندر روایت موجود ہے میرے امام بخاری رحمت اللہ علیہ اپنی کتاب دے اندر ادب المفرد دے اندر بھی یہ روایت لے کے آئے نے فرمایا ایک آن والا آیا ہے آ کے مصطفیٰ نو کہن لگائے آقا جی ایک عورت میرے جڑائے محلے دے اندر عورت صدقات بڑے کر دیئے تہجداں بڑیاں پڑھ دیئے اشراقاں بڑیاں پڑھ دیئے نوافل بڑے ادا کر دیئے آقا جی عورت بڑی نیک لیکن خمسایہ نال اچھا سلوک نہیں کر دی لیکن کردار چنگا نہیں اخلاق چنگا نہیں نبی پاک نے فرمایا کوئی خیر نہیں عورت جہنم میں جائے گی عورت جہنمی ہے جیدہ اخلاق چنگا نہیں او دی نماز دا کوئی فائدہ نہیں او دی اسلام دا کوئی فائدہ نہیں او دی ایمان دا کوئی فائدہ نہیں او دی نمازاں دا کوئی فائدہ نہیں او دے صدقات و زکات دا کوئی فائدہ نہیں اخلاق چنگا بنا لو اخلاق چنگا بنا لو میرے آقا پاک دی ایک حدیث نا حضرت ابو درداء رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے جیدہ اخلاق چنگا ہے کل قیامت والے دن نامہ اعمال دی اندر سب تو زیادہ وزن ہوئے گا تے چنگے اخلاق دا ہوئے گا
आला किरदार दा होएगा। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया जिहड़ा बंदे दा अखलाक चंगा है अल्लाह कल क़यामत वाले दिन ओनू तहज्जुद पढ़न वाले आंदे ते सदकात करन वाले आंदे बराबर अल्लाह ओनू दर्जा अता कर देगा। जिहदा किरदार चंगा है ना बेचारा गुनाहगार है जे नियत तहज्जुद नहीं भी पढ़दा कल क़यामत दा दिन होएगा अल्लाह तहज्जुद पढ़न वालियां दे नाल ही खड़ा कर देगा। ऐसा अखलाक दे किरदार बनाया कर। मैं ना जी रिवायत बयान कर रही हूं फरमाया हज़रत अबू हुरैरा कहने लगे आका जी एक होर भी औरत है जिहदा अखलाक चंगा नहीं जिहदा अखलाक बड़ा चंगा है ज्यादा सदकात नहीं करदी तहज्जुद नहीं पढ़दी सिर्फ फर्दी नमाज़ां पढ़दी है। मेरे आका पाक ने फरमाया अबू हुरैरा ओ औरत खैरी है औरत जन्नती है जन्नती जन्नती है की वजह अखलाक ना अखलाक किरदार ना किरदार अखलाक ते किरदार क्या किनू जांदा है पैदा होण तो लैके मरण तक जिहड़ा रवैया है ओनू किरदार किया जांदा है जिहड़ियां आदत ने उन्हां नू किरदार किया जांदा है जो जुबान चों निकलन वाले अल्फाज ने इनू किरदार ते अखलाक किया जांदा है। ओ वीरा मेरे आका जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम इमाम गजाली रहमतुल्लाह अलैह किताब लिखी है अहया उलूमुद्दीन ओदे अंदर ना शामदे एक नबी पाक कोलों सवाल कीते ना एक सहाबी ने आके कहन लगा आका जी दीन की है मैनू दसो ते सही ना दीन किस चीज दा नाम है ते मेरे आका कहन लगे ओ वीरा आन वालिया दीन ते चंगे अखलाक ते किरदार दा ही इनाम है। फिर पूछन लगा आका जी मैनू दसो ते सही ना मेरे आका कोलों पुछदा पिया है आका जी ईमान के दा नाम है फरमाया चंगे अखलाक ते किरदार दा नाम है। आका जी मैनू कोई अमल दसो ना जेड़ा सारे अमाल तो बेहतर होवे मेरे आका ने फिर फरमाया अच्छा अखलाक अच्छा किरदार ही तेरे वास्ते सब तो बेहतरीन अमल है सब तो बेहतरीन अमल है। चंगा अखलाक बना लवो चंगा किरदार अखलाक पता किवें दा है मस्जिद नबवी है की है बोलो केड़ी मस्जिद है अल्लाह तुहानू सारिआं नू हाज़री नसीब कर दे अल्लाह उन्हां उतों दे मंदिर वेखने नसीब फरमा दे। मस्जिद नबवी है एक बद्दू आया आके ते मस्जिद दे अंदर पेशाब करन लग पिया नबी दे यार गुस्से नाल डांटन लगे ने ते मेरे आका फरमाया खामोश हो जाओ चुप कर जाओ कुछ ना किया जे इन्हें अपनी तसल्ली कीती है। मेरे आका ने कोल बुला लिया आका प्यार नाल मुस्कुरा के समझा रहे ने कह रहे ने ओ आन वालिया ए मस्जिद अल्लाह पाक दा घर है ए इबादत दी जगह है इत्थे इबादत करीदियां ने पेशाब नहीं करीदा पेखाना नहीं करीदा इत्थे जेड़ा ए चंगे अमाल करीदे ने ए जेदा काम नहीं करीदा ए जान लगा है जांदा जांदा मुड़ के आ गया आंदा आका जी इंज करो ना मैनू भी ऐसे ही मस्जिद दा नमाजी बना लवो। तो साडे इत्थे कोई मस्जिद आ जाए ना हजरत ओ तू की लेना है तेरा मस्जिद च की काम है तू किधर भुलिया फिरना असी ओदा मजाक ही इन्ना उड़ाने कि वो दोबारा मस्जिद दा रुख नहीं करदा ना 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 वीरा जे कोई मस्जिद आ जाए ओदी इज्जत करया कर ओदे नाल प्यार करया कर ओदे जूते सीधे करया कर ओनू प्यार नाल वुजू दे तरीके दसया कर मोहब्बत करया कर प्यार करया कर। किते मैनू वाकया याद आया हजरत हुसैन हसनो हुसैन रज़ी अल्लाह
تعالی عنہ آنکھ بڑے تو تے دعوے کرنا پیار دے مینوں نبی پاک نال بڑا پیار ہے مینوں اہل بیت نال بڑا پیار ہے کدی انہاں جیسا اخلاق بھی بنایا کر کدی انہاں جیسا کردار بھی بنایا کر انج کر کے نا مسجد نبوی اندر ایک بزرگ وضو پیا کردا ہے تے وضو غلط کر رہا ہے ایک بابا ہے تے وضو غلط کر رہا ہے حضرت حسن کہن لگے حضرت حسین نو جی اسی جا کے کیا نا بابا جی تہاڈا وضو غلط ہے تے بابے دی توہین ہو جائے گی بابے دی نا عزت مجروح ہو جائے گی بڑا ہے بزرگ ہے تے اپا پتہ کی کریے جا کے بابا جی کو کہن لگے نے بابا جی ساڈا وضو ٹھیک کروا دیو تے بابا جی وضو ساڈا ٹھیک کروا دیو حضرت حسن وضو کر دینے حضرت حسین غلطیاں نکال دینے حضرت حسین وضو کر دینے حضرت حسن غلطیاں نکال دینے بابا مسکران لگ پیا آمدے مینوں پتہ چل گیا ہے میرا وضو غلط سی میرا وضو بھی ٹھیک ہو گیا ہے عقیدہ بھی ٹھیک ہو گیا ہے غلط فہمیاں بھی دور ہو گئیاں نے تے مصطفیٰ دی آل دا اخلاق تے کردار بھی سمجھ آ گیا ہے تے کو وضو غلط کرے نا بولا کھوت جڑا ہو گئی وضو ہی کرنا نہیں ہوندا استغفر اللہ معاذ اللہ انج لوگ تانے مار دینے او یار تانا نہ ماریا کر انہوں سمجھا دین سکھا اخلاق تے کردار دکھا جیڑا میرے آقا پاک نے دکھایا ہے میرے آقا نے تے اخلاق انجدہ بھی بخایا میرے آقا مسجد نبوی چو نکلے مدینے دا بازار ہے اللہ سب نو ویکھنا نصیب کر دے 2 سال ہو گئے نے ہن تے تڑپنے پہ اللہ سب نو نصیب کر دے یا اللہ فلیٹاں کھول دے اللہ پاکستان جو کرونا دور کر دے ویسے ہو گیا ہے لیکن پھر بھی دعا کرو اللہ دور کر چھڑے اللہ حکمرانہ دے زینہ جو کرونا کٹ دے کہہ دیو آمین ان کر کے مسجد نبوی مدینے دا بازار انج کہیں نہ پیار تے محبت نال کہ مکے تے مدینے دا بازار ویکھیا دل دا میں چین تے قرار ویکھیا کو یار مل کے سبحان اللہ مل کے ذرا پیار دی محبت دی گل کہ مکے تے مدینے دا بازار ویکھیا دل دا میں چین تے قرار ویکھیا عرب دا نظارہ تے بخاری واقع عرب دا نظارہ تے بخاری واقع اوتھے جا کے پڑھو ایک بن جاندی لاکھے اوتھے جا کے پڑھو ایک بن جاندی لاکھے روندا اوتے دکھی تے بیمار ویکھیا دل دا میں چین تے قرار ویکھیا مکے تے مدینے دا بازار ویکھیا دل دا میں چین تے قرار ویکھیا اور بڑا پیارا جملہ پھر تیرے عمر صدیق نال نال نے پھر تیرے عمر صدیق نال نال نے علی عثمان نالے طلحہ زبیر نے ایک ایک یار وفادار ویکھیا دل دا میں چین تے قرار ویکھیا مکے تے مدینے دا بازار ویکھیا دل دا میں چین تے قرار ویکھیا میرے آقا جناب محمد پڑھو پڑھو مل کے درود پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا مسجد نبی جو نکلے نے یہودی آوازاں پہ لگا رہا ہے او دار میرے کو کھجوراں لے لو مصطفیٰ نو آواز ماریے ارجے یا محمد صلی اللہ علیہ وسلم کھجوراں لے لو تو میرے آقا فرماندے نے میرے کو تے پیسے نہیں درم و دینار نہیں آندا آقا جی ادھار ہی لے لو وہ کہہ دیو سبحان اللہ تواڈے ادھار سوکھا لب جاندا ہے کہو مل کے سبحان اللہ
ادھار ہی نہیں لو ادھار پتہ کدوں لبدا ہے جدوں اعتماد ہووے جدوں بندے دا کردار چنگا ہووے کردار اللہ ہووے تے ادھار بھی لب جاندا ہے میرے آقا فرماندے نے چل تیریاں وکدیاں نہیں پیاں میرے آقا ادھار ہی لے لیاں 2-4 دن گزرے ہجے ٹائم نہیں آیا یہودی نے مصطفیٰ نو روک لے آئے میرے آقا انج کر کے نماز پڑھا کے نکلے انہیں روک لیا میرے آقا نو ہمیں پیسے دیو میرے جڑے باندے نے تے میرے آقا خاموش نے میرے آقا کہندے یار اجے تے ٹائم نہیں آیا اجے تے وعدہ ہی نہیں آیا کہندا وعدے دا مینوں نہیں پتا مینوں تے پیسے چاہیے نے مینوں پیسے دیو فوری طور تے میرے آقا خاموش نے صحابہ جمع ہوندے جا رہے نے تے اے یہودی بدتمیزی کرن کری جا رہے ہیں کہندا جویں صحابہ دی تعداد ود دی جا رہی ہے میں بدتمیزی جواتا جا رہا ہوں تے میرے آقا خاموش مسکرائی جا رہے نے حضرت عمر آئے انج کر کے تلوار کڈی آقا حکم کرو اینو اج پیسے پورے ہی کر دئیے نہیں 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 عمر پہ آ رہا نہیں نہیں انج نہیں کرنا عمر اینو کھجوراں بھی دے دیو جاؤ اینو تو جڑا ہے تو وسک کھجوراں ود دے دے آجے آقا جی ایک ہی گل ہے انہیں بدتمیزی کیتی ہے انہیں تہاڈی توہین کیتی ہے آکھیا عمر پیاریا جے بدتمیزی دے جڑا اے بدلے بدتمیزی کیتی جائے اے اخلاق نہیں ہو کے جاندا وما ارسلناک الا رحمت للعالمین اے عمر پیاریا فابما رحمت من اللہ للتلہم ولو کنت فظا غلیظ القلب لانفضوا من قولک اے میں تے اخلاق والا بن کے آیا رحمت والا بن کے آیا نرم دل بن کے آیا جاؤ عمر اینو چھڑ دیو معاف کر دیو کھجوراں دے دیو انج کہیے نہ ذرا او محبت کے یوں جس نے دریا بہائے محبت کے یوں جس نے دریا بہائے دل ان کا بھی چھینا جو سر لینے آئے خود کھا کے جور جواہر لوٹائے خوشی اپنی غیروں کے غم میں بلا دی دیا درد جس نے اسے بھی دعا دی اے اخلاق میرے آقا دا اے کردار میرے آقا دا تے گل یاد آئی ہے حضرت حسین رضی اللہ تعالی اسامہ بن زید بیمار ہو گئے نے بیمار ہوئے نے نا حضرت حسین اسامہ دا پتہ لین واسطے گئے نے اسامہ دا پتہ لین گئے حضرت اسامہ رون لگ پے آکھیا آج مینوں نبی پاک دی کمی ہوندی پوری آ رہی ہے حسین آج میرے آقا زندہ ہوندے آج میرا پتہ لین واسطے ہوندے میری تیمارداری واسطے ہوندے او ویرام دے کوئی بیمار ہو جائے نا او دی تیمارداری واسطے جایا کر مصطفیٰ نے فرمایا جڑا کسے بیمار دی بیمار پرسی کرتا ہے 70,000 فرشتہ صبح تو لے کے شام تک دے واسطے دعا کرتا ہے اور اتنے غور بھی بڑی عام بات کرانگا شادیاں دے موقع تے لفافے لے کے جام دے ہو جدو کسے بیمار دا پتہ لین جاؤ او تو بھی لفافے لے کے جایا کرو انہوں ضرورت ہے تیری مدد دی جڑا بیمار پہ آئے انہوں ضرورت ہے تیرے پیار دی انہوں ضرورت ہے تیری غلب دی جدو جاؤ نا تے جا کے دعاواں پڑھیا کرو اے نہیں کہ جا کے کہو ہاں بیمارے سے بیماری دے نال کل ساڈے محلے چ ایک بندہ مر گیا جڑی بیماری تینوں لگی ہے اے دا تے علاج ہی کوئی نہیں نا ویرا انج کے آ کر جا کے لا باست
لغفور انشاءاللہ انج کیا کر جا کے اسال اللہ رب العرش العظیم ان یشفیک شفاء کاملا عاجلا، اور رب شفا دین والا ہے، وَإِذَا مَرِضْتُ فَهُوَ يَشْفِينِ، اللہ تینوں شفا ضرور دے گا۔ انج کیا کر میرے حضرت حسین گے جا کے پتا لیا، حضرت حسین نے نا اسامہ دا ہاتھ اپنے سینے نال لگایا، حضرت اسامہ زارو کتار رون لگ پئے، کہنے لگے حضرت حسین پوچھتے ہیں اسامہ کی گل ہے کیوں رونا ہے؟ حضرت اسامہ کہنے لگے حضرت حسین جی 80 دینار دا قرض میرے اتے وے تے میں مقروض ہاں، آخری بستر مرگ تے پیاواں، کوئی پتہ نہیں کدوں بلاواں آ جائے۔ حضرت حسین غلام بھی نالے نال جڑا اے غلام نالے خود اٹھے نے تے جا کے کرو 80 دینار اٹھائے، چادر چ لپیٹے چھپا کے اسامہ نو لے آ کے دے دیتے۔ اسامہ کہن لگا واہ حسین میں تیری سخاوت تو قربان جاواں۔ حضرت حسین کہن لگے نے ایک کل 80 دینار میرے گھر وچ آئے نے، میں سوچنا پیاسا مینوں تے انہاں دی ضرورت نہیں، اے کیوں میرے گھر وچ آئے نے؟ مینوں ہن پتہ چلیا اے 80 دینار اللہ پاک نے تیرے واسطے بھیجے نے۔ یہ بھی کردار ہے میرے آقا پاک دی آل دا، میرے آقا پاک نے اخلاق۔ ہن میرے وال ویکھیا جے ذرا، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا تواڈے ساریاں وچوں آلہ اوے جڑا اخلاق دا آلہ ہے، جڑا کردار دا آلہ ہے۔ میرے وال ویکھیا جے گل بڑی وڈی کرن لگا، بڑی توجہ طلب بات ہے۔ ویکھو نا نبی پاک نے فرمایا کردار دا چنگا اوے، اخلاق دا چنگا اوے، سب تو آلہ اوے جڑا اپنے گھر والیاں نال آلہ، جڑا اپنی زوجاں نال آلہ، جڑا اپنی بیوی نال آلہ، جڑا کردار اپنے بچیاں نال آلہ۔ میرے وال ویکھیا جے ذرا ویرا دکانداری کرنا ہے نا، جے گاہک آ جائے تے جی جی کرنا ہے، اگے پیچھے مسکرا کے ملنا ہے، جی حضرت آؤ بیٹھو، جی کی لو گے تے کی کھاؤ گے، جی اے کپڑا بڑا لائے، ایک سوٹ لینا جے 100 سوٹ بھی او کھلوا لوے تے مسکراندا ہی رہنا ہے، لڑدا نہیں، او دے نال بدتمیزی نہیں کردا۔ او ویرا اے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی حدیث ہے، دکانداری کرن واسطے تے اخلاق بنانا ہے، کردار بنانا ہے۔ جویں دکان چلان واسطے چنگا اخلاق ضروری ہے، اسی طرح منوال اپنے گھر دا نظام چلان واسطے بھی اخلاق ضروری ہے، کردار ضروری ہے۔ کڈا بدبخت تے ظالم انسان ہے جڑا اپنی بیوی نال بدتمیزی کردا ہے، جڑا اپنی بیوی نال ظلم کردا ہے، ظالم ہے او بندہ، اس گھر چ برکت نہیں ہوندی جس گھر دے اندر بدتمیزی او دی عورت دے نال کیتی جائے۔ یار کادی جرت مندی ہے، زمانے دا بزدل تے ذلیل انسان ہے جڑا اپنی بیگم دے نال بیوی نال بدتمیزی کردا ہے۔ او ویرا اے تے تیری مطاقت ہے، اے تے تیرے گھر دی سردار ہے، اے تے تیرے بچیاں دی جنت ہے، اے تے تیری عزت ہے، اے تے تیری غیرت ہے۔ اے دی عزت نہیں کرے گا تے دس تیری عزت کون کرے گا؟ اے تے نال پیار کریا کر۔ مصطفیٰ نے فرمایا سب تو اعلیٰ ہوئے جڑا اخلاق وچ اعلیٰ، سب تو اعلیٰ ہوئے جڑا اپنے گھر والیاں نال اچھا اخلاق رکھدا ہے۔ اخلاق دے چنگے بنو۔ مصطفیٰ جدا کردار چنگا نہیں، بڑی معذرت نال کوئی وقت ہوندا سی اے اخلاق تے کردار مسلماناں دی پہچان ہوندا سی۔ ہن جڈا وڈا نمازی ہے اونا ہی او جڑا جدوں اونوں بلاؤ تے اکھڑ کے بولدا ہے۔ پیار تقسیم کرو۔ کتے میں واقعہ یاد آیا، مسلم پاک اندر واقعہ موجود ہے۔ میرے آقا مسجد نبوی جنازہ ہویا، جنازہ جا رہے ہے، صحابی کہن لگے اب میرے بڑا اہم واقعہ ہے، توجہ یار، باہر منڈے بیٹھے نے یار، وہ
بھائی ہو تسی میرے یار جمعہ پڑھن آئے ہو جمعے دے دوران بھائی گل کرن نال جمعے دا جڑا اجر ہوندا ہے ضائع ہو جاندا میں تانوں جمعے دے شروع تو ویکھ رہا اللہ جاندا ہے تسی بڑی خرابی کر رہے ہو میرا وس نہیں چلدا نہیں تے تانوں ول سکھائیے جمعہ پڑھن دا میرے بھائی جان جمعے ویکھو نا یہ ساری تربیت ہے نا جدو بچیاں نوں دسیا نہیں پتر جمعہ کیویں وہ جمعے نوں بھی شو ہی سمجھدے میں ایک نبی پاک صلی اللہ علیہ وسلم سورۃ کاف دی ایک آیت پڑھدے نے تے ایک صحابی نے نا دوسرے صحابی ال اشارہ کیتا کہنا آ آیت تے پہلی بار سنی تے جڑے صحابی ال اشارہ کیتا وہ کہنا تیرا اجر ضائع ہو گیا جمعے دا واقعہ مصطفیٰ کولو آ گیا پوچھا یہ کی گل ہے فرمایا نبی پاک نے فرمایا واقعی تیرا اجر ضائع ہو گیا ہے حالانکہ کوئی فضول اشارہ کیتا وہ بولو تے صحیح یار جے قرآن دی آیت وال اشارہ کرو جمعے دا اجر ضائع ہو جاندہ جے اپنی گپ شپ کرو تے پتر گھر ہی بیٹھ کے کرو پھر لین کی ہونا کیوں جی اے ول سکھو یار اللہ پاک دے سامنے بہن دا جمعے دیاں کڑیاں بڑیاں با برکت کڑیاں ہوندیاں نے با ادب با نصیب بے ادب بے نصیب ہوندا ہے ادب سکھو اپنے بچیاں نو ادب سکھاؤ تربیت سکھاؤ جنوں رب دی تمیز نہیں رب سامنے بہنا نہیں ہوندا مینوں دسو نے دوسریاں دی کی تمیز کرنی کی اخلاق وکھانا جو میری طرف کرے اج ذرا میں بات کر رہا سا میرے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم میں بڑی معذرت نہ جڑا بندہ جمعہ سننا ہوندا ہے نا صرف وہی ساڈے کول آئے جڑا بندہ ایویں انٹرٹینمنٹ کرنا ہوندا ہے وہ بے شک نہ آئے 5 بندے بھی ہون تو میں اللہ دی رحمت نال جمعہ پورا پڑھاواں گا لیکن ایک بندہ بھی کوئی ایسا ویسا ہوئے تو میں نہیں برداشت یہ تے جمعہ میریاں تقریراں جڑے سن دے انہاں نوں پتہ ہے اللہ دی رحمت نال میں ہزاراں دے مجمع کنٹرول کرنا اللہ دے فضل و کرم نال کدی کوئی ایسی خرابی نہیں میں ہون دتی توجہ میری طرف کرو ذرا اللہ تہاڈا آنا قبول فرمائے اللہ کمیاں کوتاہیاں تر گزر فرما کے جمعے دا مکمل اجر سانو عطا فرمائے تے میرے آقا پاک جنازہ گزریا صحابی کہن لگے مسلم پاک اندر واقعہ موجود ہے صحابی کہن لگے جندا جنازہ جا رہا ہے اے بندہ بڑا بدتمیز انسان سی اے بندہ اخلاق دا چنگا نہیں سی اے بندہ کردار دا چنگا نہیں سی تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا قد واجبت قد واجبت قد واجبت صحابہ بھی خاموش ایک اور جنازہ آیا 2-4 دن گزرے تے صحابہ کہن لگے نے یار اجے دا جنازہ جا رہا ہے اخلاق دا بڑا ہی چنگا سی کردار دا بڑا ہی چنگا سی بڑا با ادب سی بڑا ہی ادب کرن والا سی جدوں گل کردا سی تے منہ چوں پھول ہی کردے سن جدوں کوئی گل کردا سی تے غماں دے اوپر مرہم ہی لگا دیندا سی بڑا ہی چنگا انسان سی اے جا رہا ہے جڑا اے گلیاں کر کے جا رہا ہے میرے آقا پاک نے فرمایا قد واجبت قد واجبت قد واجبت نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ پاک نے پوچھا آقا جی دسو تے صحیح نا قد واجبت قد واجبت آکھیا جے وجہ کیے معاملہ کیے گل کیے آقا جی دسو تے صحیح نا فرمایا میں نہ پہلے دے اعمال تو واقف نہ دوسرے دے اعمال تو واقف پہلے دے بارے تسی کہ اخلاق تا چنگا نہیں سی تواڈے کہن دی وجہ تو اللہ نے جہنم نو واجب کر دیتا ہے دوسرے دے بارے تسی کہ اخلاق تا بڑا چنگا سی تواڈے کہن دی وجہ تو اللہ نے جنت نو واجب کر دیتا ہے اور ایک سلسلہ صحیح جامع صغیر دے اندر روایت موجود ہے میں پچھلے دن ہی پڑھ رہے ہیں عربی نسخے دے اندر مصطفیٰ علیہ السلام نے فرمایا بڑی پیاری حدیث ہے او پلے بن لو اخلاق والے بن جاؤ کردار والے بن جاؤ بچیاں نہ گل کرتے پیار نال وڈیاں نہ گل کرتے اخلاق نال ہر کسے نال پیش آتے کردار نال مسکرا کے مل گالاں بھول جا گال کڈنا تے فسا کے مسلمانوں ہاتھ لڑائی واسطے اٹھانا تے کفر ویرائے فسق تے کفر تو بچیا کر نہ کریا کر کردار وخا اخلاق وخا صحیح جامع صغیر دی روایت ہے میرے آقا فرماندے نے صحابیو جیندے مرن تو بعد 4 بندے او دے اخلاق دی گواہی دے دیندے نے اللہ اخلاق دی گواہی دین دی وجہ تو او بندے تے جنت نو واجب
معاف کر دیندا ہے۔ کنے بندے؟ بندہ مریا ہے، 4 بندے کہہ دینا یار بندہ بڑا چنگا سی، لو دی جنت رب پکی کر دیندا ہے۔ بھئی اخلاق بناؤ، کردار بناؤ، انج دا کردار بنانا۔ کوئی قتل بھی کرنا ہے تے تیرا ہو کے جائے، کوئی لڑن بھی آئے تے تیرا بن کے آئے، کوئی بن کے جائے۔ ویکھو نا میرے آقا پاک دے جڑا ہے قتل تے منصوبے کیتے گئے نے، لیکن جڑا قتل بھی کرنا ہے او مصطفیٰ دا ہو کئی گیا ہے، جڑا مارنا ہے کلمہ پڑھ کئی گیا ہے۔ ایک دن میرے آقا دے خلاف سازش ہوئی ہے، میرے آقا نو نیچے بٹھایا، اوپر انہوں نے پتھر رکھ دیتا، میرے آقا نو وحی دے ذریعے رب العالمین نے دس دیتا۔ میرے آقا خاموشی دے نال اٹھ کے چلے گئے نے، میرے آقا نو پتہ بھی چل گیا، آقا نے کچھ بھی نہیں کیا۔ میرے آقا نے اخلاق دکھایا ہے، کردار دکھایا۔ او ویریو جے کوئی مندہ بھی بولے نا، صحیح ابو داؤد دے اندر روایت موجود ہے، 48 نمبر روایت، ابو امامہ باغلی رضی اللہ تعالیٰ عنہ روایت راوی نے فرمایا اگر کوئی بندہ گال بھی کٹے، مندہ بھی بولے، کوئی بری گال کہے، بندہ جواب دین دی طاقت بھی رکھ دائے، جواب نہیں دیندہ ٹالرینس بردباری دکھاندا ہے، علم دکھاندا ہے، چپ کر جاندا ہے۔ مصطفیٰ نے فرمایا کل قیامت دا دن ہوئے گا جدوں کوئی بھی کام نہیں آئے گا، جدوں باپ بیٹے دے کام نہیں آئے گا، بیٹا باپ دے کام نہیں آئے گا، بیوی اپنے خاوند نو نہیں پہچانے گی، جدوں ہر کسے نو اپنی اپنی رب نفسی پئی ہوئے گی۔ فرمایا کل قیامت والے دن جڑا بندہ صبر کردا ہے، اخلاق دکھاندا ہے، میں محمد نو جنت وچ ایک محل لے کے دواں گا۔ وہ بندہ چھوٹی جی گال تو صبر کر جے جے جنت چ محل لب جے تے اور کی چاہیے۔ وہ کچھ گلاں نا انسان نو اللہ پاک تے بھی چھڑنیاں چاہیے، کوئی گلاں اللہ پاک تے بھی چھڈو، یہ نہیں ہر گل دا جواب میں آپ ہی دینا ہے۔ کوئی گلاں اللہ پاک دے بھی چھڑیا کرو۔ میرے آقا صفا مروہ تے خاموش رہے، جواب نہیں دیتا، مل کے بولے آجے جواب کنے دیتا ہے، بولے آجے یار ذرا موضوع مکمل کرن دیو، جواب کنے دیتا ہے، اللہ پاک نے دیتا ہے۔ حضرت صدیق چوپ رہے نے، مل کے بولے آجے یہودی نو جواب کنے دیتا ہے، اللہ پاک نے دیتا ہے۔ ایتھے میں ایک واقعہ پڑھاں گا تے گل مکمل کراں گا، عام ہی واقعہ بزرگ دا واقعہ ہے لیکن واقعہ بڑا اہم ہے۔ انج کر کے بارش ہوئی ہے، ایک بزرگ سائیکل تے جا رہا ہے، پانی چوں گزریا، کچھ چھٹے اٹھے نے، میاں بیوی جا رہے نے، اس عورت دے کپڑیاں تے چھٹے پہ گئے۔ اے عورت کہن لگی اپنے خاوند نو تیری غیرت مار گئی ہے، میرے چھٹے پے نے تے تو بابے نو کچھ بھی نہیں کہہ رہا، انہیں بابے نو مارنا شروع کر دیتا۔ بزرگ نا بیچارہ کمزور ہے، کہن لگا نہ کرو ظلم میرے نال، میں معافی چاہنا، میں معذرت چاہنا، میرے کو غلطی ہو گئی ہے۔ انہیں بابے نو مارنا شروع کر دیتا، بابا مار کھا دیے، سائیکل پکڑیا تے چپ کر کے اپنے رستے تے چل پیا۔ کی کہنا سی کی جواب دینا؟ اے میاں بیوی گھر پہنچے نے، خاوند سیڑھیاں چڑھ رہا ہے، سیڑھی تو پیر سلپ ہویا، سر نیچے وجیا تے موت دا پیغام آ گیا۔ اے جڑی عورت ہے نا، انہیں کیا جاؤ بابے دے کول، مینوں لگدا ہے بابا کوئی پہنچیا ہویا سی، بابے نے بددعا کر دیتی ہے، بابے دی بددعا لگ گئی ہے۔ اے بابے دے کول گئے نے، جا کے کیا بزرگو تسی دعا بددعا کیوں کیتی ہے؟ انہیں کیا بابا جی دا جواب سنو، اج دی گفتگو دا نچوڑ لے جاؤ۔ بابا کہن لگا میں بددعا نہیں کیتی، تیری بیوی تیرے خاوند نو تیرے نال پیار سی بی بی، اونے تیرے تے پئیاں چھٹاں برداشت نہیں کیتیا۔ اے سوچنا میں جیدا بندہ وا، میرے نال جڑا پیار کرتا ہے او میرے تے وجی مار، میرے نال ہوئی نا انصافی، میرے تے وجن والیاں چپیڑاں تے مکے تے ظلم ہو کے میں برداشت کرے گا؟
تو تیرے خامد نے میرے کو بدلا لیا تے رب نے میرے بدلے چ تیرے خامد کو بدلا نہیں لیا. رب تے چھڈو نہ جواب دیو. یار اللہ دی قسمیں رب تو سونا جواب کوئی دے سکدا؟ بولیا جی رب تو سونا کوئی جواب دے سکدا؟ اخلاق والے بنو. گالاں کڈن والے نوں بھی ویکھیدا بھلا. وہ جڑا کوئی گالاں کڈدا ہے، بکواس کردا ہے، بدتمیزی کردا ہے، وہ انسان ہوندا ہے؟ وہ بولو وہ انسان ہوندا ہے؟ وہ گالاں کڈن والا بھی کوئی انسان ہوندا ہے؟ مصطفیٰ نے اج تک گال کڈی ہے؟ مصطفیٰ دی 63 سالہ زندگی میرے آقا گال نکالنا تو دور دی بات ہے. میرے آقا نے کدی متھے تے وٹ بھی نہیں جے پائے، شکن بھی نہیں جے لے آندے. ایسا اخلاق میرے آقا نے امت نو دسیا ہے. ویکھو نا ذرا آخری ایام تے میرے آقا نے آخری خطبہ دیتا. میرے آقا بستر تے پے تے آخر تے تامی یہی گل کیتی ہے. آکھیا صحابیو اخلاق تے چنگے بن کے رہا جے، کردار تے چنگے بن کے رہا جے. جڑا اخلاق دا چنگا ہوئی عمال دا چنگا، جڑا کردار دا چنگا وہی اخلاق دا چنگا. جیدا کردار چنگا نہیں او دے عمال بھی چنگے نہیں. جیدا اخلاق چنگا نہیں او دے کردار بھی چنگے نہیں. جیدا اخلاق گندا او دے عمال بھی گندے. جیدا کردار اچھا نہیں او دی نماز بھی انہوں فائدہ نہیں دے گی، او دی زکات بھی انہوں فائدہ نہیں دے گی، او دی تہجداں شراکت صدقات و زکات کچھ بھی فائدہ نہیں دے گا. اخلاق والے بن جاؤ، کردار والے بن جاؤ. میرے آقا دا اخلاق ہے انک لعلی خلق عظیم. ویکھو نا حضرت ابو ہریرہ آئے. آخری گل تے میرا سلام ہے، بخاری پاک دی روایت دیگر کتب اندر موجود ہے. حضرت ابو ہریرہ آئے رضی اللہ تعالی عنہ، آ کے کہن لگے آقا مینوں میری ماں تانوں گالاں کر دیے، مینوں اجازت دیو میں اپنی ماں نو قتل کر دیاں. دیکھو اج دا ہوندے کہنا منٹ لا سر لا کے میرے کو لیا، دیر کا دی. تے میرے آقا کہن لگے نا ابو ہریرہ میں قتل و غارت عام کرن نہیں آیا، میں تے قتل و غارت مٹان واسطے آیا. ابو ہریرہ نا تو قرآن نہیں پڑھیا، وما ارسلناک الا رحمت للعالمین. میرے آقا نے تے ایسا کردار سکھایا ہے، قرآن پڑھ کے آگے آئے محمد الرسول اللہ والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم، رحماء بینہم. آپس میں رحم دل بن گئے، آپس میں پیار کرنے والے بن گئے. ویکھیا کر، سوچیا کر، تیرے سامنے مسلمان کھڑائے، تیرے سامنے مسلمان بیٹھائے، مسلمان دا ادب کریا کر. آقا پاک نے فرمایا اے مسلمان دی عزت خانے کعبے بیت اللہ نالوں بھی زیادہ ہے. بیت اللہ دا احترام کرنا، عام انسان دا بھی احترام کریا کر، عام مسلمان دا بھی احترام کریا کر. اچھا اخلاق، اچھا کردار یہ بہت ضروری ہے. جڑا بندہ ساڈی ویکھو نا مصطفیٰ علیہ السلام وال کئی لوگ آئے نے نا تے آقا دا اخلاق ویکھ کے کلمہ پڑھ لیا. تے تو مینوں یہ دس ایمانداری نال کنے بندے نے، چلو غیر مسلمان دی گل تے کی کرنی ہے، کنے بندے نے جڑے تیرا اخلاق ویکھ کے نمازی بن گئے، جڑے تیری وجہ تو یار بندہ بڑا چنگا ہے نمازی میں بھی نمازاں پڑھیا کرا. کنے بندیاں نے تیرے ال ویکھ کے نمازاں شروع کیتیاں. اور ویریو لمحہ فکری آئے، اخلاق سونے بناؤ، کردار سونے بناؤ. یہ نال تانوں بھی فائدہ ہے، تواڈے اسلام نوں بھی فائدہ ہے. مرن تو بعد تانوں ایک گل دساں، بندہ مر جاندا جے، بندہ بولو سارے ہی مرنا نا سی، اور بندہ اخلاق زندہ رہندا ہے، کردار نہیں مردے، اخلاق نہیں مردے. کردار ہمیشہ زندہ رہندے نے، اخلاق ہمیشہ زندہ رہندے نے. اللہ کو دعا ہے اللہ پاک جو کچھ سنیا سنایا اللہ پاک عمل کرن دی توفیق عطا فرمائے. وآخر دعوانا الحمدللہ رب العالمین.